آ گئے، آ گئے بھائی، آ گئے، آ گئے، آ گئے، آ گئے۔ لو جی، ساڈے گروپ دے ساتھی جیہڑے نیں نا، اوہ پہنچ چکے نیں۔ چلو جی، مجاہد صاحب آ گئے جناب ساڈا۔ مجاہد، سنبھل کے بہہ، توں کی کرن ڈیا؟ توں پہلاں ڈگن ڈیا۔ نہیں یار، چلو پھڑ۔ السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک او؟ امید کرنا تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک آں، اور ساڈی اللہ اگے دعا اے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے۔ اسی جی آئے آں اپنے ڈیرے دے اُپر تے ایتھے جناب اسی بھنن لگے آں آلو۔ سردی بڑی اے تے اج ایہہ لائٹ دا پرمٹ تے دوستاں نے کہیا جی اج آلو جیہڑے نیں نا اوہ بھن کے تے اساں کھانے نیں تے سانوں اج انجوائمنٹ جیہڑی نا کرواؤ۔ تے اسی کہیا جناب چلنے آں اسی اپنے ڈیرے دے اُپر تے اوتھے جا کے تے بھننے آلو۔ تے ایہہ آلو بھنن توں پہلاں جی، ویڈیو شروع کرن توں پہلاں اک چھوٹا جیہا کم کر لو۔ جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو۔ سبسکرائب کرن دے نال ایہہ ہوئے گا کہ ساڈا حوصلہ ودھدا اے تے تہاڈی طرفوں ساڈے واسطے ایہہ اک پیار اے، اک محبت اے جیہڑی تسی سانوں دیندے او۔ تے چلو جناب چلنے آں تے آلو جیہڑے نا اسی اوہ ابالنے آں۔ ایتھوں جی شٹالا تھوڑا سارا جیہڑا نا اوہ اسی لے لاں گے تے ایہنوں اپنا اساں لانا وے آلوآں دے اُپر۔ ایہدے نال ذرا دم جیہڑا نا چنگا اوہ لگ جاندا وے تے بہترین جیہڑا نا آلو ساڈے اوہ جناب بن جاندے۔ سانوں جنے کو شٹالے دی ضرورت سی، اوہ اسی جی لے لیا تے ہن اسی لے کے چلاں گے ایس طرف۔ اوہ جا رہے نیں جی زبیر بھائی اور عدنان بھائی، تے چلنے آں جی اسی ہن بنانے آں مزیدار جناب آلو۔ تے آلو جی اسی اگ دے اُپر جیہڑے نا بھننے نیں۔ ایہہ جی زبیر بھائی جیہڑے نیں نا، اوہ جناب کرن لگے نیں شروع۔ تے زبیر صاحب، آلو دھونے نئیں؟ آلو تاں دھوپ جاندے نیں، آلو دھوپ جاندے نیں۔ جی دھوو جناب، سوہنے جناب مزیدار بنانے نیں۔ ایہہ بندے ساڈے جناب دونوں جیہڑے نیں نا ایکسپرٹ نیں تے ویکھنے آں جناب کیسا جیہڑا جناب ایہہ طریقہ کار کردے نیں۔ کیا بات اے جی۔ ایہہ جی لگے نیں دھون آلو، تے آلو نیں اساں لیاندے جی 5 کلو۔ بڑے نیں۔ ایہہ جناب لگے نیں دھون ہن۔ آہو جی، فیر پانی تے ظاہر اے ٹھنڈا ہونا ای ہونا۔ کیا بات اے جی۔ ایہہ جی آلو نوں کیونکہ مٹی شٹی لگی ہوئی اے، ایس واسطے تاں ایہناں نوں دھونا جیہڑا سی نا، اوہ ضروری سی، فیر بعد وچ سواد جیہڑا نا ختم ہو جاندا کھان دا۔ ہاں جی زبیر بھائی، دھپ گئے نیں؟ پانی بہت ٹھنڈا جناب۔ چلو جی، فیر ظاہر اے اپنا ٹھنڈ دا موسم جو ہے تے فیر پانی تے ٹھنڈا ای ہونا۔ میں کہہ رہیا ہاں۔ پانی کی اے جی، برف اے نری اپنا۔ میں سردیاں چ وی اجے لبھدا اے بھاجی۔ میں تے چاہندا پانی سنبھال کے رکھیے، گرمیاں نوں پی لاں گے، اج انا کو ٹھنڈا اے۔ آ بھاجی، اپنا دانی بھائی، جدوں گرمیاں آنے نا تے تساں ایہناں ٹھنڈاں نوں رونا وے۔ تساں ایہہ ٹھنڈ جیہڑی اے نا، ایہہ لکھاں روپیاں دے وچ لبھنی اے ایسیاں دی صورت دے وچ۔ تے ایہہ قدرت دا نظام نا، گرمیاں دے وچ اسیں ٹھنڈی چیز کہنے آں میسر ہوئے۔ ہاں، ہاں۔ تے سردیاں دے وچ کہنے آں گرم چیز میسر ہوئے۔ بس ایہہ قدرت دا نظام اے، انسان جیہڑا کسے حال چ وی خوش نئیں اے۔ کوشش کرنی چاہیدی کہ ہر حال چ خوش رہے بندہ، ٹھیک اے۔ بالکل۔ ہاں جی زبیر بھائی، دھپ گئے نیں آلو؟ چلو جی، ہن کرنے آں جی اسیں آلو نوں ابالن دا عمل جیہڑا نا اوہ شروع۔ لو جی، سب توں پہلاں رکھیا گیا وے شٹالا، اس توں بعد رکھے نیں آلو، تے فیر جی اُپر ایہدا دبو لا دتا گیا وے شٹالے دا۔ تے ایہہ جناب ہن بنن دے ساڈے بڑے ہی زبردست بھجے آلو۔ ساڈے کول کجھ پرالی اے، تھوڑی ساری ایتھوں لاں گے، تھوڑی ساری اگیوں لاں گے، تے کجھ لاں گے اسیں لکڑیاں۔ تے اوہناں دی مدد دے نال نا ایتھوں لکڑیاں اسیں اکٹھیاں کرنیاں نیں، کسے دا نقصان نئیں کرنا اساں۔ تے ایہہ جناب اُتے پرالی دا لایا وے دبو مزید۔ تے انشاءاللہ دے نال زبردست جیہڑے ساڈے آلو نیں اوہ تیار ہون دے۔ ایہہ جی سامنے مجاہد صاحب لے کے آ رہے نیں پرالی۔ تے ماشاءاللہ جی، جلدی آ جاؤ مجاہد بھائی، جلدی۔ ایہہ جناب مجاہد بھائی آ گئے نیں فائنلی پرالی لے کے۔ ہاں جی مجاہد بھائی، لے آندی اے؟ ہاں جی۔ کہ واہوا دور گیا اے۔ آ جاؤ جی، آ جاؤ۔ ایس طرح جناب زبیر بھائی نے اگ کر لئی اے سٹارٹ تے دھواں نکلنا ہو گیا شروع۔ زبیر صاحب، جل جائے گی نا؟ ماڑا جیہا اتے پٹرول سٹیے فیر۔ نہیں نہیں جی، پٹرول نہیں اے، آپ ای پٹرول ہوندی اے پرالی۔ دھوئیں دیاں سپیڈاں جی ہو گئیاں نیں تیز تے اگ گئی اے ساڈی جل۔ تے ویکھدے آں جی ہن کنی دیر دے وچ جیہڑے نا آلو اوہ ابل جاندے۔ زبیر، کنا کو ٹائم لگے گا؟ دیکھو، 15-20 منٹ لگ جانے، 15 توں 20 منٹ، ادھا گھنٹہ۔ ہاں جی، زیادہ توں زیادہ ادھا گھنٹہ لگنا۔ تے ساڈے جناب آلو جیہڑے نا ابل جانے نیں تے بھانبڑ جیہڑے نیں جناب اوہ گئے نیں مچ۔ بھاجی، مزہ وی خوب آئے گا۔ کیا بات ہے جی۔ اوئے ہوئے ہوئے، ہتھاں دی ٹھنڈ تے گئی نا۔ ہائے ہائے ہائے۔ پنڈاں دا ماحول، پنڈاں دی سادہ زندگی، پنڈاں دیاں جناب سکون والیاں زندگیاں کتے نہیں۔ تے الحمدللہ سانوں پینڈو ہون تے فخر تے سانوں پنجابی ہون تے فخر تے اپنی زبان پنجابی دے اتے بڑا مان اے۔ تے بڑی چنگی لگدی اے جدوں اسیں اس زبان دی کردے آں نمائندگی، تے جدوں ساڈے ویر دوست سانوں ویکھدے نیں تے کمنٹ کر کے کہندے نیں کہ جناب تسیں پنجابی دے وچ بناندے او ولاگ تے بڑا سوہنا لگدا۔ تے نال فرمائش کئی کردے نیں کدی کدی اردو دے وچ وی بنایا کرو۔ اردو جی ساڈی الحمدللہ قومی زبان اے، سانوں اوہدے تے وی بڑا فخر اے، لیکن کیونکہ اسیں اپنی علاقائی جیہڑی زبان اے اسیں تے بنانی اے ویڈیو اوہدے وچ، تے اوہدے تے سانوں جیہڑا مان اے اوہ زیادہ ہوندا اے۔ تے دیکھ سکدے او جی عمل ہو گیا شروع۔ تے زبیر اور عدنان بھائی، اوہ پچھے جناب مجاہد بھائی پرالی لیان ڈئے نیں تے جناب دھڑا دھڑ تے پائی جان ڈئے نیں۔ ایہہ جناب بڑے ایکسپرٹ بندے نیں ساڈے۔ اجے ایدھر آ گئے نیں ساڈے حیدر بھائی، تے حیدر بھائی لا کے آئے نیں جناب اپنے کم توں داء۔ ہاں جی حیدر صاحب۔ سپیشل ساڈے واسطے آئے نیں یار۔ بالکل بالکل، حیدر بھائی نوں جی سپیشل اساں کم توں بلایا۔ تے ایہہ میں بڑی مشکل آیا واں۔ اجے حیدر صاحب نوں بڑے بہانے نال بلایا، ایہدے استاد نوں سپیشلی فون کیتا تے ہن گلہ کرن کہ تساں بہانہ جیہڑا نا صحیح نہیں لایا۔ تے حیدر صاحب، ایس توں وڈا اسیں کی بہانہ لاندے؟ تسیں ایہی کہندے کہ اپنا جیہڑا نا باجی جیہڑا نا بچے نوں گھل دیو، ذرا کم اے ضروری۔ اوہ بہانہ ویکھو تسیں، اوہ کہندا کہ شریکانباد کی ہوندی اے یار؟ شریکانباد دی ایہی ہوندی اے بھاجی کہ تایا تے چاچا۔ ہاں جی، بالکل۔ ہوندی، ہور کیہڑی ہوندی اے؟ بالکل، ہاں جی، گل۔ ایہہ نہیں پتا شریکانباد دی کیہڑی اے۔ دراصل اوہنوں اپنے کم نال پیار اے نا، اوہنوں نہیں ایہناں رشتیاں نال وچارے نوں پتا۔ چم پیارا ہوندا ڈاکٹر صاحب، کم نہیں پیارا ہوندا۔ صحیح گل اے جی۔ لو جی، لو جی، فل بھانبڑ مچے نیں تے میرا خیال کہندا بالکل آلو جیہڑے نا ساڈے تقریباً ابلن دے قریب پہنچ گئے نیں تے ہن زیادہ جیہڑا نا ٹائم نہیں لگنا۔ تے ہنے جناب اسیں ایہناں نوں اگ نوں ہن کرن لگے آں ختم تے ویکھنے کی صورتحال اے۔ زبیر صاحب، کنا کو ٹائم اے جی؟ جناب، جدوں کہندے ہنے لا لو ساڈے نوں۔ تقریباً بن بن گئے نیں۔ میں کہہ رہیا کہ تسیں بس مچ لگ گئے نیں بعد چ۔ اللہ بھائی۔ کیا بات ہے جی۔ ہاں، کولے بن، چھوٹی ساری لکڑاں دے کولے بننے نیں۔ آہو جی، آہو۔ ایہہ لڑائیاں لڑن آئے نیں، آلو نہیں ابالن آئے دے۔ ایہہ جی دھوئیں دے نال جیہڑے نا پتے ویکھو کس طرح حرکت کرن ڈئے نیں کہ اینی دور تک ایہدا سیک جیہڑا نا اوہ جا رہیا جی۔ ہاں، بڑا سیک ہے جی ایہدا۔ کم تقریباً جیہڑا نا مکمل ہو گیا۔ آلو جیہڑے نا ساڈے اوہ ابل گئے نیں تے ہن بس تھوڑی ساری جیہڑی ہے نا، دل نوں تسلی دین والی رہ گئی ہے کہ شاید تھوڑا سارا رہ گیا کم۔ لو جی، دابو جیہڑا نا اساں دتا پٹ تے ہن ویکھنے آں کہ آلوآں دی کی صورتحال ہے۔ عمیر بھائی، ذرا پٹو ہاں جی۔ گرمو گرم جناب۔ کم گرم ہے جی۔ واہ جی واہ، کیا بات ہے۔ سیک جناب۔ ویکھنے ہن آلو پکے نیں کہ نہیں۔ آ رہی ہے، خوشبو آ رہی ہے۔ آ رہی ہے جی۔ آ رہی ہے، آ رہی ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، لس لس کردے ساڈے آلو۔ تے ایہہ جناب گرم بڑے نیں۔ ایہہ دیکھ سکدے جی، کیا بات ہے جی، بہترین آلو جیہڑے نا ساڈے اوہ بن گئے نیں۔ چیک کر کے دسنے آں تہانوں۔ آلو ابل گئے نیں۔ آہا۔ تے سردی دے وچ آلو کھان دا اپنا ہی مزہ ہے۔ مزہ جی اپنا ہی چس ہے جناب، کیونکہ فیل کر رہے ہو اس ٹائم؟ میں کہنا جی بڑا اچھا فیل کرن ڈیا، کیونکہ پانی وچ نہیں بھجے، صرف بھاپ دے نال جیہڑا نا ایہہ بھجے نیں تے ایہناں دا مزہ ہی الگ ہے۔ ادھر کرو بھاجی۔ ماشاءاللہ۔ آلوآں نوں وی اسی پان ڈئے ہن شاپر دے وچ، تے سائیڈ تے بہہ کے جیہڑا نا ایہناں نوں اسی کھاواں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ واہ، ڈاکٹر صاحب، چس ہی ہے پوری۔ چس ہے جی۔ ہائے ہائے ہائے۔ چس میں نا پورے لس لس کر رہے نیں ڈاکٹر صاحب۔ ایہناں واسطے تے جانا، چساں واسطے تے اسی ایتھے آئے آں۔ ہائے۔ ایہہ پروگرام تے بڑے دناں دا بنن ڈیا سی نا۔ پورا جی اک ہفتہ ہو گیا اس پروگرام نوں اسی مدنظر رکھدے۔ ویٹ کر رہے۔ تے اج ایہہ پرمٹ سی تے اج جناب ویہلے ہوئے تے اسی آ گئے جناب اساں۔ دوستاں دی خدمت کرن۔ چاٹ مصالحے دے نال جی اپنی چس ایمان نال آلو بھن کے کھان دی۔ اوہ لے نا کڑاہ شڑاہ۔ گڑ شڑ دا۔ تے صبر نہ کر، توں اپنا اک واری کاہلا پے گیا، نہیں مکدے۔ آہ ویکھو جی، اینا آلو پیا وے تے دانش صاحب جنہاں نے جناب فٹافٹ گرمو گرم پان ڈئے نیں تے منہ ساڑ بیٹھے نیں اپنا۔ ساڈی اج دی ویڈیو ہو گئی ہے مکمل۔ اگر میری ویڈیو لگے چنگی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، اور جو دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بر وقت ملدا رہے۔ تے کمنٹ کر کے دسنا ہے کہ آہ ٹھنڈ دے وچ، سردی دے وچ آلو ابال کے کھانا تے پنڈ دا ماحول تہانوں کیسا لگا وے۔ ایہناں لفظاں دے نال سانوں دیو اجازت۔ ہمیشہ ہسدے رہو، وسدے رہو، خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔ اللہ۔